سارے مل کے بواز بلند صلوات پڑھو۔ رات اس ماحول تو بے مرنے عظیم عبادت ہے، مالک تو ٹرایا قبول فرماوے۔ دکھ او معصومہ دے سنے دا جندے سوالاں سجاد کو کفن چی خون روایا ہے۔ سوال کیڑے ہیں زندان دی چھت ہائی کوئی نہ، بھراد زنجیر چم کیا کیا ہیں سجاد، شام اچ ہوا نہیں گھل دی۔ رات ود ونجا میرے امام دی تے روک کے پہ فرمیندے ہیں گھل دی تہے جتا اسا قید ہیں اتھ لگ دی نہیں۔ مرحبا مالک توری عبادت قبول فرماوے۔ جتنے عزادار ہوں دے پیو پکھی گزرے نہ آنا دیکھ کیا کیا ہیں سجاد، پکھی کن پہ ویندن سیدہ کیا معصومہ روزی دی تلاش شام دے ٹائم جنہ ولے نہ آنا رو کیا ہیں سجاد ویر ہون پکھی کن پہ ویندن میرے مام رات رو کیا وطن بی بی آدیاں ہیں سجاد پکھی ولدے ویندن کداں اسیں وطن والویسون رات واد ونجات رو کیا معصومہ روا نہیں کوئی ولے نہ ولے تے نہیں ولنا۔ مرحبا مرحبا اتنا رویا شام حل ونجیا بابے کو یاد کر کے رویا۔ سجاد کو آکھیا سجاد میں کو پیو دا سر منگوا دے۔ ایک نہیں آیا میرا امام کڑیاں آلے ہتھاں تے چاہ کے بابے دا سر گھن آیا۔ جتنے عزادار ہو منائیو حالت کیڑیے جیڑا چاہی آندہ ہے ان دی اکھاں خونے جے کو چاہی ویندہ ہے ان دی رگاں خونے جے کو ملاوان پیا ویندہ ہے ان دے کنہ خونے۔ میں ویند دے قریب آگیا میری معصومہ سین دے سینے دے بابے دا سر آیا ہے رونی حسین دی بی بی آدھی بابا کمال جنت کمرے تیرے بعد نم کمرے بی بی آدھی بابا کمال دھکو گھوڑا نال بھجیند رہے اگلا ویڑے یو جی اکیتا شام حال گئی ہے پیو دیا رگا چوم کے آدھئے اکا بال میں 4 سال بڑھڑی تھی گئی او میرے وال صبح دو گئے میری کمر جھوک گئی ہے۔ مرحبا مرحبا جتنے عزادار وین کر کے روندے پہ ہو میرے امام دیاں اکا کلین سیدہ دے میری دی تھک پئیے بی بی آدھے بابا آکھیں گواہ ماں تو پچھا دے ماں سیدہ دے کون تیرے گواہ پیو دیا رگا چم کے آدھے اکا بھال رک سارے گواہ ہن دی تیری دے جڑے شامیاں ظلام کمائے او پہلے دور لینے جتنے ماتمی عزادار بیٹھے ہو یا گالی کیتی ہیں روح پرواز کر گیا غسل مل گیا کفن ہوا میلا چولا کڑیاں لے ہتھاں تے میرے امام بہن دا اوکھا میت چاہے باکر دے پاس دیکھ کے جڑی گال کیتی نہیں میں بہن پہ سنیں دا جڑے ماتمی ہے بیٹھے ہو رونے میرے امام رو کے پیا دے میری بہن دا میت چوا باکر ہاتھ کڑیاں تے میں چیندہ ہاں سیادہ دے اے ڈری ہوئی شمر دیاں جھنکاں دی ایکوں بچڑا ہاں نالل مرحبا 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 کڑیاں لے ہتھاں تے بھیڑ کچائی ودے تریجی گلی دا موڑ مڑے عورت سوارے جندے ہاتھ چ وزنی پتھرے ایک کمینی عورت معصومہ کو پتھر مارے پتھر دا لگنا منہ کربلا دو پھر گئے سیدہ دے بابا گال تیڑے تے مک گئی رات ودھی میرے امام دی کربلا دو دیکھ کے ہدے تیڑے پاکے ہتا تے بابا سائیں تیڑے جیندے پتر کو مارا نے میرے کڑیاں والے ہتھاں
مرحبا مرحبا آخری وین جتنے عزاداروں نے پیو کہنا دا پہلا جنازہ کڑیاں لے ہتھاں تے بھیڑ چائی ودے شامی ہس دے کڑین ہس دے لوگاں دے پاسے دیکھ کے رات رو کے پیا دے کوئی آکھے شام دے حاکم کو موئے ہوئے تا قیدی نہیں ہو دے میری بھین دے گل وچ رسیاں